تے والقوی فیکم ضعیف عندی، فرمایا اصل تے آپ اشارہ کیتا نا سپر پاوراں دی طرف، ہاں تے اپنے معاشرے وچ بھی جڑے ایسن، فرمایا دو سپر پاوراں صدیق دا خطبہ سن لون تسی سمجھتے ہو اسی طاقتور ہاں، فرمایا اب صدیق خلیفہ بن گیا، میں تم سے یہ سلطنتیں چھین کر واپس لے آؤں گا۔ یہ اصل آپ کا خطبہ تھا، یہ ایٹم بم سے بھی زیادہ بڑی دھمکی تھی دو سپر پاوروں کو۔ اور ابھی تو مدینہ پاک پہلے لشکر سے بھی خالی ہو رہا تھا، اسامہ بن زید کو بھیجا جا رہا تھا، مدینہ تو خالی ہو رہا تھا، سب کچھ ہوندیاں، میں کہا اقبال ایٹم بم ہوندیاں برمندیاں بچیاں کیوں لٹیاں گئیاں؟ ایک کوئی جواب ہے بنتا ہے؟ اور کدوں تک تسی بیٹھے رہو گے؟ امریکہ آ کے بچانا ہے برمندیاں بچیاں، شام دے وچ خالد بن ولید دے مزار امریکہ آ کے بچانا ہے، حضرت سیدہ دا زینب دا مزار امریکہ بچانا ہے، ویسے کرنی دا مزار امریکہ بچانا ہے، حضرت یونس علیہ السلام دے مزار اوون جڑے گر چکے گر چکے تے قیامت والے دن خالد بن ولید جے بلا لے آئے ایٹم بم والے نو کہ دسو چھپا کے رکھے اسی تا اسلام دی خاطر جسم چھلنی کرا دیتے، تسی خالد دا مزار بھی نہ بچا سکے۔ اللہ اللہ ہاں اے تے تسی لبیک نال کھڑے ہو، قسم بخدا پوری دنیا انج نہ ہوئی تے تسی میں دسنا اللہ اسی کچھ نہیں کرنا، اسلام اپنی پاور وکھانی، لیکن پہلی شرط ہے اسلام دی من کے کوئی بدر جائے صحیح۔ تے 1400 سال تو بعد بھی فیض آباد تسی ویکھے نہیں۔ اب امریکی پتہ ہے کیا کہتے ہیں؟ کہنے وہ مدرسہ وکھاؤ جتھے مولی خادم پڑھیا، انہیں 1400 سال تو بعد پھر اسلام دی تاریخ زندہ کر دیتی۔ ایک انچ بال برابر پیچھے نہیں ہٹیا، اور دسو یار ہر چیز برس رہی سی تے او دا غم ہی او دے چہرے تے کوئی نہیں سی، ہزارہ بندے او دے نال کھڑے سن، جبڑے ٹوٹے ہوئے دند ٹوٹے ہوئے تے خون بہ رہے سی تے او علاج نہیں سن کراندے، او کیڑی پاور ہے؟ انہیں تے 1400 سال تو بعد وہ اسلام دی پاور پھر شو کرا دیتی۔ اور دسو کیڑا مدرسہ ہے جدے وچ ویل چیئر تے بھی بندہ بیٹھا ہوئے تے اتنا دلیر ہوئے کہ آنسو گیس ویکھ کے بھی کہے تاجدار ختم نبوت زندہ باد زندہ باد زندہ باد، تاجدار ختم نبوت، تاجدار ختم نبوت، دیکھو دیکھو کون آیا، اینج نہیں بچوں ہاتھ چک کے آنا، اینج دین آیا، دیکھو دیکھو کون آیا، دیکھو دیکھو کون آیا، دیکھو دیکھو کون آیا، تاجدار ختم نبوت، تاجدار ختم نبوت، زندہ باد زندہ باد زندہ باد۔ توجہ، اے پتہ ہے میرے آواز اتنی کڑک کیوں ہے؟ اصل پتہ کی وجہ ہے کہ میں 12,000 شیل وچ بھی یہ نعرے لاندہ رہے۔ اللہ سچی بات، اے پھر اقبال دی گل شعر میں نو سمجھ آیا کہ شکوئے عید کا منکر نہیں ہوں میں، لیکن قبول ہیں فقط برد حر کی تکبیر ہے۔ اقبال کہتا میں اللہ اکبر دیا تکبیرہ دا قائل ضرور ہاں، لیکن تکبیرہ ادھو ہی قبول ہوندیاں کہ ادھر شیل لا رہے ہوں بندہ پھر کہے نعرے تکبیر۔ ہاں جی میں تو انہیں سچی گل کر رہا، اس واسطے کئی کہتے ہیں جو توں لانا سی تو نہیں لا سکتے، میں کہ پہلے 12,000 شیل کھانا شرط ہے پھر لگدا نعرہ۔ میں تو فیض آباد تو حاضری لوا کے نس آئے، پھر تاجدار ختم نبوت دا نعرہ تے تو آنا تاجدار ختم نبوت، تاجدار ختم نبوت، اور تاجدار ختم نبوت، اور تاجدار ختم نبوت، تاجدار ختم نبوت، دیکھو دیکھو کون آیا، محمد عربی کا دین آیا، نالے منہ بھریا گیا، نالے جناب حضور دا نام مبارک آ گیا، نالے دین مبارک آ گیا، جس دین واسطے حضور نو لوگاں پتھر مارے، جس دین واسطے حضور جنگاں میں تشریف لے گئے، جس دین واسطے امیر حمزہ دے جگر تے کلیجے کٹے گئے، جس دین واسطے امام علی مقام دا سر کٹ کے لوگاں نیزے تے چاڑ دیتا، جس دین واسطے جنگ یرموک کے نابینا صحابی بھی چلے گئے، بڑھے صحابہ بھی چلے گئے، جس دین واسطے محمود غزنوی سومنات دا مندر توڑ دیتا۔ میں نو پیر صاحب دس رہے سن نہیں وعدہ نہیں، کھڑے ہو کے حضور کس واسطے سی وعدہ کرنا ہے، اے تے دلان دے سودے ووٹ رسول اللہ دے دین نو دینا ہے، دل کو پہلے پوچھ
توجہ توجہ دل تے ہاتھ رکھ سچ سچ دس ہے ووٹ کنوں دینا لبیک لبیک یا رسول اللہ لبیک یا رسول اللہ لبیک دل تے ہاتھ رکھ سچ سچ دس گلی نو ووٹ دینا ہے کہ ناموس رسالت نو ووٹ دینا پتر دی نوکری نو ووٹ دینا ہے یا ختم نبوت دے قانون نو دینا دل تے ہاتھ رکھ سچ سچ دس جی گل ساری سرکار دی ہے گل ساری سرکار دی ہے تاجدار ختم نبوت زندہ باد زندہ باد زندہ باد تاج وہ دل تے ہاتھ رکھ میں اور شعر پڑھ کے نا پھر گل اگے چلانا دل تے ہاتھ رکھ سچ سچ دس ہے مسلمان دا مطلب کیا دل تے ہاتھ رکھ سچ سچ دس ہے مسلمان دا مطلب کیا عشق نبی نہیں سینے وچ وتراز ایمان دا مطلب کیا اللہ پھر کی مطلب ہے نمازاں تو نہ بھی پڑھیاں سن حضور پیچھے اگلی گل بڑی ڈاڈی ہے جتھے پاک نبی دی عزت نہیں اس پاکستان دا مطلب کیا جا اتنے نقصان دا مطلب کیا اللہ نگی چادر تاڑ کے سو گئے اونے نہیں سونا اینج کر کے ہمیشہ حضور دی عزت دی گل کرنی انشاءاللہ ہاں اینج کر کے انہوں نے کہا باسا پچھے ہٹ اب گل حضور دی ہونی حضور دی عزت دی ہونی حضور دی ختم نبوت دی ہونی تے گل بہوں ڈاڑی ہے جے میرے آقا و مولا نے قبر اچ فرما دیتا نا تو بدر اچ میرے نا کی آنا سی ٹکڑے کی کرانے سن تو تے ایک پرچی میرے دین نو نہ دے اللہ جے یار نبی خلیل اللہ عمان تو انہاں دی آگ واسطے دور بہ کے چھپکلی پھوک مارے تے رب دے غضب کو دی پوری لپیٹ جو دی نسل آ جائے صرف نبی دی واسطے جلائی گی اگ نو پھوک مارے تے جڑا خاتم النبیین محبوب دی ختم نبوت تے حملہ کرے ہو اللہ گل بڑی ڈاڑی نے حضور دی شانہ بہت اگو جا کے شروع ہوندیاں ہاں تو آڑی میری فکر سوچ تھلے بہت ہے بہت تھلے والی گل آن ہاں اے مولوی آئے میں جناب کیبلاں تے بیٹھ کے بک بک کر دے نے انہاں نوں سمجھ ہی کوئی نہیں حضور دی شان بہت اگے اللہ تعالیٰ نے صحابہ نو حضور دی غلامی واسطے چنیا تے دین دی اقامت واسطے چنیا تے عبداللہ بن مسعود فرمانے سن فارفو لہم فضلہم فرمایا صحابہ دے فضل و کمال نو پہچاننا بھول نہ جانا بھول نہ جانا انہاں نے پہچان کر کے رکھنا کسی دے کہن تے صحابہ دے خلاف گل نہ کر بیٹھنا اور وَاتَّبِعُوهُمْ عَلَىٰ أَثَرِهِمْ تے فرمایا صحابہ دے پیچھے پیچھے چلنا پیچھے پیچھے اگے ود کے جناب مسئلے نہ پہ چھیڑنا صحابہ جانن صحابہ دے کام جانن او جانن انہاں دے آپس دے معاملات او جانن تسی کرسی عدالت تے بیٹھ کے کوئی بک بکارے نہ شروع کر دینا اور وَتَمَسَّكُوا بِمَا اسْتَطَعْتُم مِّنْ أَخْلَاقِهِمْ وَسِيَرِهِمْ جدوں تک ہو سکے صحابہ دے اخلاق تے سیرتاں نو اپنا کے رکھنا فَإِنَّهُمْ كَانُوا عَلَى الْهُدَى الْمُسْتَقِيمِ فرمایا یہی سارے صحابہ سدھی راہ ہوتے تے ہن جڑا صحابہ نو کہے ٹیڑی راہ ہوتے بندے دا منہ آپو بجو جے ہوئے تے گل صحابہ دے بارے کرے پہلے بندہ منہ تا اپنا ٹھیک کرے نا جناب گل صحابہ دے بارے کرے جڑے یوسف و حاضل امہ عمن جریر بن عبداللہ البجلی پتہ ہے کتنے سونے سن اس امت دے یوسف سن سب تو سونے صحابی جریر بن عبداللہ البجلی تو انس بن مالک دیاں جتیاں سیدیاں کر دے ہوندے سن جدوں حضور دنیا تشریف ہے بخاری وچ موجود انس بن مالک دیاں جتیاں سیدیاں کر دے سن اتنے سونے صحابہ سن صحابہ وچوں جریر حضور فرماندے ما رانی رسول اللہ الا تبسما حضور فرماندے جدوں ہی مینوں حضور نے ویکھیا تے مسکراندے ویکھیا اور ما حجبنی رسول اللہ قط منذ اسلمت فرمایا جدوں تو میں مسلمان ہویا میں در رسول تے پہنچیا میں دستک دیتی اور کسی نو اجازت ملی یا نہ ملی مینوں رسول اللہ نے اجازت دیتی انس بن مالک دیاں ایک سفر دے دوران جتیاں سیدیاں کردے سن روٹی پکا کے اگے رکھ دے سن انہاں دے برتن دھوندے سن تو انہاں کہا بابا خدا دا واسطہ نے او تسی کی کرنے ہو ایڈے وڈے ہوئی میرے عمر چ بھی وڈے ہو تے تساں حضور دے صحابی ہو تسی اے کی کرنے ہو لکھو جی ویکھو جی اسی ممتاز دے نعرے کیوں لاندے ہو لکھا سلام جریر بن عبداللہ البجلی تواڈے ہوتے فرمایا انس بن مالک اور تسی جے حضور دی خدمت کیتی تے اسی نہ کریے تواڈی
اے میں یار انہیں جانا اسی جس نال بھی محبت کرنے پیار کرتے ہیں حضور دی وجہ تو کرنے. ممتاز قادری نے پیرا تے پگ لا کے رکھی, اے پگڑی کوئی ایویں تھوڑی بھائی ہر جگہ چلی جاندی ہے جی. نیازی صاحب فرماندے سن 1982 جامعہ نظامیہ چاہے نا جی, اس ویلے تو تکڑے سن. نظامیہ چاہے تے کہنے لگے میں تے نورانی صاحب دوویں عراق گئے تے صدام دی تقریر تو بعد نورانی صاحب نے تقریر کی تھی, کہندے مینوں ٹائم نہیں سن دے رہا تے میں زبردستی 5 منٹ ٹائم لیا تے کہنے لگے جدوں میں تقریر شروع کی تھی تے میں 45 منٹ کر چھڈی. پوری دنیا تے علماء مشائخ آئے ہوئے سن تے کہنے لگے ترا بھی انہاں دا انج سی نا تے کہنے لگے میں پڑھیا اذا کان امراؤکم خیارکم واغنیاؤکم ثم او جس طرح میں پوری حدیث پڑھی پھر میں پڑھی پھر میں پڑھی پھر میں پڑھی تے کہندے مولوی تے پیر ہیں جمدے سن پوری دنیا تے. کہنے لگے جدوں تقریر مکی تے سارے مولوی پیر میرے کو آ گئے پوری دنیا تے. کہنے لگے ہر مولوی نو اے ترا ایو جا رکھنا چاہیدا. نیازی صاحب فرماندے سن میں انہاں نوں کہا رکھنا تے چاہیدا, رکھ کے پھر کسی دے اگے جھکنا نہیں چاہیدا. گل سمجھ آئی؟ ہاں جی, پگڑی بننی تو بڑی آسان ہے نا, لیکن اس کی حفاظت کرنی بڑی ہوگی. اسی ممتاز قادری دے پیروں تے رکھ دیتی کہ نہیں؟ نہ حافظ نہ قاری نہ مولوی نہ صوفی نہ عابد نہ زاہد, کچھ بھی کوئی نہیں. تو پھر میں پگڑی کیوں رکھی؟ میں ایسے واسطے رکھی, میں کہا کہ محمد سے وفا تو نے تو ہم تے اے دردن سارے دنیا نو پیا ہوئے. مولوی خادم گالی شالی نہیں کٹدا, وہ کہندے نے لے کے کدھر چل پیا. وہ کہندا 74 جنگاں بھی ہوئیاں, اسی تو انہاں نو ساری زندگی جناب وضو دے مسائل ہی مولانا دے 50 سال تک نہیں مکدے سن. اے کہندا 74 جنگاں ہوئیاں جنہاں وچ 27 رسول اللہ خود تشریف لے گئے, جنہاں وچ جناب محمد بن قاسم بھی جس اسلام وچ موجود ہے, جدے طارق بن زیاد بھی موجود ہے, جڑا کشتیاں جلا دیندا لکھاں بندیاں دے سامنے, جڑا خالد بن ولید لکھاں وچ داخل جا کے ہوندا تلواراں ٹوٹ جاندیاں, سمندر وچ گھوڑے صحابہ پا دے دین, سمندر نال گلاں کر دین. کہندا اس اسلام دی گلاں کردا, اے جرم ہے میرا, اور کوئی جرم شرم کوئی. کہندا اسی تے انہاں نوں لا دتا سی پوری پوری زندگی بسترے چک چک کے انہاں دی نمازاں ہی نہیں سن سیدھیاں ہوندیاں. تے کہندا اے تے کہندا منڈے تیار کر دیتے نے جنہاں سمندر وچ گھوڑے پا دینے. انہیں پاکستان نے جناب لبیک دا نعرہ ایو جا لوا دیتا کہ گلی گلی محلے محلے بڈھے جوان گھراں وچ دودھ پیندے بچے بول دے نہیں تاں وی بیک بیک ضرور کر دین. اے جرم ہے, اور کوئی جرم میرا کوئی نہیں. میں نے ایک بندے نے دسیا, ایک ایجنسی دے بندہ میں نے کہنے لگا ٹرمپ نے صرف تیری ایک تقریر دا ترجمہ کرایا آج ایک دا, او کہندا توبہ توبہ توبہ, کہندا توبہ توبہ توبہ, کہندا روکو یہ تو پاگل ہے مولوی, او ایک کیڑیاں گلاں کرنا ہو اس روکو اس مولوی نو, کتھوں بلا ایک نکلی ہوئے ایک تقریر. میں آگا پچھا لگدا جدو اور سنیا تے ٹرمپ دل دا مریض نہ ہویا تو گل کرنا تے مودی گاں دا موتر چھوڑو جناب, بھیڈاں دا بھی موتر شروع کر دینا تے بکریاں دا موتر بھی تے کھوتیاں دا بھی پینا شروع کر دینا ہے مودی نے. اے ذرا سنو تو صحیح چار, اے اسلام برما دیاں بچیاں چیخن اسلام امن کا درس ہے. بس تاریخ لبیک یا رسول اللہ جت سمجھ دو. سپیکر حضور 11:15 بجے جمعے والے دن ساڑھے بندے اندر موجود سن اسمبلی سے, ہاں جی نال وحید نور صاحب بھی سر اندر موجود سن اسمبلی دے وچ, انہاں اپنے سامنے پاس کروایا ہو. ہن جڑا مرضی کہہ رہے اسی کروایا اسی کروایا کیوں جی, وہ تو ساڈے علاج لقمان حکیم کول بھی کوئی نہیں. لقمان حکیم بھی وہ جی ڈبی کوئی نہیں تیار کی جتنا بندہ کسی بک بک بند کر سکے. ہاں جی, سب پزلاں تو ڈنگے ٹردے سپاں نو کوئی ڈنگ نہیں ہوندے, آراں نال پچھاتن چگلاں چگلاں دے سر سنگ نہیں ہوندے. اسی عملاً کر کے دسیا, فیض آباد 8 لاشاں دے کے دسیا کہ نبی دی عزت واسطے اسی خون دے بھی سکدے تے لے بھی سکدے. اسی سڑکاں دے کنارے بہ کے نہیں کہندے رہے بھائی سانو نپو, انج بھی کوئی نپدا تو بندہ فیض آباد کیوں جی, انج کوئی پاگل ہے. میں سڑکاں تے بہ کے مجھے پکڑو کو کہندے دماغ خراب ہے جناب, پکڑا دے کوئی کام کرو پکڑا نہ. اسا انج نہیں کیتا, اسی جا کے فیض آباد بہ گئے آخر دم تک. کیوں جی, اور کتنے بڑے پیر صاحب دا فون آیا, اور کہنے لگے او بچ جا تیرے جے بندے نہیں جمنے, وہ بچ جا بالکل انہاں فیصلہ کر چکے تو انہوں اڑا دینا ہے. سارے منن واسطے تیار ہیں, تیرے بارے میں خبر آ رہی, بلکہ میں مدینہ پاک تو فون کروایا کہ اینو کہو اے من جائے, تیسری راہ اے نہیں کڈن دیندا, اینو کہو اے من جائے, حالات نہیں ٹھیک, اینج ہو جائے گا
میں نے کہنے لگے آپ جیسے بندے پیدا نہیں ہوں گے, آپ بڑے فاضل آدمی ہیں, آپ بڑے عالم ہیں, فلان ہیں. میں انہوں نے کہا جناب سنو, میرے جا لکھاں جمن پھر مرن, پھر جمن پھر مرن, پھر جمن پھر مرن, تے میرے آقا دی اونٹنی جتے پیشاب کیتا نا اس خاک برابر بھی نہیں ہو سکتے. وہ کہنے لگے میں انہوں نے روکیا ورنہ آج تواڈے تے انہاں حملہ کر دینا سی. میں کہا انہوں نے کہو بھئی تو 12 بجے دے بجائے 9 بجے کرو. تو آنو کی نے کیا تسی روکیا انہوں نے؟ میں کہا نہ اسی تواڈے کہن تے آیا تے نہ تواڈے کہن تے بیٹھے تے نہ تانوں اسی اپنا سالس بنایا تے نہ تسی ساڈے اس مسئلے وچ پو. تسی ساڈی بالکل حمایت چھڈ دیو, سارے حمایتاں چھڈ دیو, اسی رسول اللہ دے نام تے ایتھے مرن آیا. انہوں نے کہو 12 بجے دے بجائے 9 بجے آپریشن کرن. بس گل مک گئی. اسانو کہ جان بچان گئے سی, اتنے اپنے نمبر ٹنگن گئے سی بھائی, چونکہ میسی بھی فیصلہ اسلام آباد گئے سی. اے تو مورخ لکھے گا نا کہ نمبر ٹنگن کون گئے سی تے حفاظت کرن کون گئے سی. ہاں جی اسی تو اتنے ٹینڈ کر کے آیا. ہاں جی ٹینڈ بھی ہوئی جی کیتی جڑی قیامت تک اس ٹینڈ دا درد رہنا ہے. وہ کہتے ہیں ادھروں بھی وال اتر گئے, ادھروں بھی اتر گئے, ادھروں بھی اتر گئے. مرزائیت اور مرزائی نواز جتنے سن انہاں جناب 1974 تو بعد بڑے بڑے عہدیاں تے مرزائیت نو پہنچایا. ایس نظریے نہ کہ پاکستان ہو سکدا اسی بدلہ لویے نہ کرو, اینج ہوئے گا. لیکن اللہ رب العالمین نے تاریخ لبیک یا رسول اللہ نو پاور دیتی کہ مرزائیت نو اسی کئی سو سال پیچھے اڑد کے سٹ دیتا. اور آئندہ 1000 واری کوئی سوچے گا مرزائیت نو اگے لے آن واسطے یا رسول اللہ دی عزت دے خلاف گل کرن واسطے 1000 واری کوئی سوچے گا, کہے گا اوے محمد عربی دے غلام موجود ہیں. بالکل ساڈے نال تسی دلو ایتھو چلو, ایتھو سینہ کھول کے. باقی گلاں او دا ساڈے کو کوئی جواب کوئی نہیں کسے دا. ہاں جی گل دا جواب ہوندا, وٹھ دا جواب تے نہیں ہوندا. کوئی بندہ وٹھ کرے تو دا تو کوئی جواب نہیں. گل دا جواب موجود ہے. اساں کسے موقع تے اہل سنت دا سر لوایا, کانڈ اینج لوائی, اساں 2 نمبریاں کیتیاں نا. مذاکراتی ٹیم تے شکر ہے موجود ہے, ڈاکٹر صاحب بھی موجود ہیں, شاہ جی بھی موجود ہیں. شاہ جی تسی اوتھے جا کے کی گلاں کردے سی ماشاءاللہ ماشاءاللہ یا اینج کردے سی. ڈاکٹر صاحب نو کی کہندے سن آپ بڑی سخت باتیں کرتے. ہاں کہندے بڑی سخت باتیں کرتے. انہاں کہا اور تانوں گلاں جہار پائی سخت پترو. اسی تو مذاکراتی کیوں جی آپ بھی نہیں گئے مذاکراتی ٹیم میں. اسی تو جناب انہوں نے بھیجا نوجوانوں نے, بھائی جا کے تسی اپنا گرم گرم خون وکھاؤ انہوں تے تسی مڑ کے پھر کہندے ہو جی یہ پیسے لے لے. پیسے لینے ہون تو پیر موجود ہے نا. پر جناب شاہ جی آئے نے انگلینڈ تو بڑا مال ہے انہاں کول. پر سید تبارک شاہ صاحب بیٹھے ارباں دے مالک ہیں, 21 کروڑ دا انہاں دے مسئلے کیوں جی. اے بیٹھے جناب اتنے انہاں کول بھی ارباں روپے نے جڑے اے پیر بیٹھے. ہاں جی اے تو کہندے نے سی مولوی خادم نو سونے توڑ دیں گے. ہن دسو اتنا مینار پاکستان اسی ترکڑی لا کے انہوں بٹھا دیں گے جڑے کہندے روٹی کون دیتا ہے. اے تے گل وچ ہو رہے کی محمد سے وفا تو نے تو ہم تیرے, بس تاریخ لبیک یا رسول اللہ نال این کر کے کھڑے ہونا ہے تے یوں کر کے ووٹ نہیں منگنے. انہاں کہا سی تواڈے سامنے لے آیا محمد عربی دا دین, اس دین واسطے ایک پرچی چاہی دی, بس بابا دینی. انہاں کہا نہیں دینی. انہاں کہا اللہ دے حوالے بس تو جان اللہ جانے رسول جان. یوں کرنے دا مطلب ہی کوئی نہیں. انشاءاللہ دین اپنی پاور رکھدا اور دنیا نو دسے گا دین. اسی اقتدار وچ آویے یا نہ آویے, ساڈا ایک بندہ بھی ہویا تو پوری اسمبلی تے بھاری ہونا ہے. قیامت تک بہ گئے. ٹھیک ہے سمجھ آئی تسی. پیر صاحب چلے گا ایک باری جناب تو تسی کی سمجھتے ہو, پیر صاحب تے بیٹھے رہن گے. انہاں تے گسونے نال ہی بندے نال لڑ پینا. میں بھی اتلی وہ جڑی گیلری ہوندی نا جتے صحافی بیٹھے ہوندے, میں بھی ویل چیئر سمیت انشاءاللہ اتنے پہنچ جانا. الیکشن میں نہیں لڑنا. ہاں الیکشن میں تو تواڈے نال رہنا نا, تاکہ انہاں نو سیدھے رکھیے جڑے جاون پہ. میں ڈاکٹر صاحب بھی لڑنا ہے الیکشن, شاہ جی بھی لڑنا ہے, سارے بڑے بڑے لوگاں لڑنا ہے الیکشن. میں تو پیچھے خدمتگار ہاں انہاں نوں چائے پلان واسطے, پانی پلان واسطے, دریاں بچھا کے انہاں دے استقبال کرن واسطے. تسی تے میں تے ایسے کام واسطے ہاں. اے جا کے اسمبلیاں کم کرن, اسی بھی نال موجود ہاں. جتھے کوئی گڑبڑ ہوئی ویل چیئر سمیت مولوی خادم حاضر.